ہے نا مہر مقبول۔ ہاں، ہاں۔ ایہدے مہر ہوون تے لعنت۔ لعنت، لعنت، لعنت۔ اللہ کرے، ایہہ تینوں جیہڑا نا ہر شے لٹی ونجے۔ کیڈا دکھ ہے۔ ایہہ تیرا ککھ نہ رہے۔ توں مویا یا توں نہیں۔ میں بددعا دیندا بیٹھا اماں۔ اماں، میں سنیا اگلے دا مہر تھلے آ گیا۔ ایہہ ہن تے ایہنے جیتا بیٹھا۔ ایہہ ٹرک کولوں کا شالا بن گیا۔ ہاں، ایہہ مکی۔ ہائے، ہائے، ہڈیاں سڑ گئیاں۔ ہاں۔ ایہہ نوری تے مردا۔ اچھا۔ تے نوری دی شادی میں کرا چھوڑی آہی ببلو کہرے نال۔ اچھا۔ ایہہ ویر لئی ودا او۔ اچھا۔ تے میرا میں نا فنڈ نہیں دیندا سانوں۔ میرا ناں ہے دادی 420۔ جتھے نوری ٹپ جاوے نا، ویندا ویندا اتھائیں سائیں۔ اچھا۔ فل ہو گئی ہے۔ لا کے اونوں آندی ہم نا۔ ہاں۔ جیہڑے تسی اج بھورے میرے نال ٹرے ہو، اس مینوں تہاڈی وجہ توں کاہ شے نہیں دتی تے اس دکھ توں کاہ شے نہیں دتی۔ میرا ناں دادی 420، مکائی تری تے دیندی نہیں کی۔ شاباش، سارا میں تھکی نا۔ پیو نوں وچوں کڈھ کے۔ اچھا، گل ایہہ ہے۔ ہاں۔ نوری تے ببلو نوں آنے آں۔ ہاں۔ انہاں نوں گھلینے آں۔ ہاں۔ انہاں نوں آکھنا ہے، میں حساب جیہڑا ہے نا، اوہدا پہلا دعا۔ سارا اکٹھا کرنا۔ نہیں تاں میں نوری دی طلاق کیوں نہ کرائی تاں میرا ناں دادی 420 وی نہیں۔ ہاں۔ ایہہ گل ہے۔ نوری دے اگے میں تھنے لایا ویندی آں، میں بڑا کجھ دیندا۔ ہاں۔ ایہہ تے میں مہرانی نوں دسنا ہے۔ تاں ہی تاں ہن مہر ہی آکڑ چ آیا ودا۔ مہرانی نوں میں دسنا، اینوں کھلا پولا گھروں ہی کرائیساں تے اتھوں ہی ویلا کرائیساں۔ چلو۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو، ٹھیک ہو۔ ہاں۔ چلو۔ دیر نہ لا سجنا دل کہندا اے، نہ ترسا سجنا، اکھاں تھک گئیاں تک تک راہ سجنا، اکھاں تھک گئیاں تک تک راہ سجنا۔ وے ببلو کہریا، ہن تے آ جا۔ وے ظالما، میں کس ٹائم دی تیرے انتظار کر کے بیٹھی ہاں۔ میں کھانا ہی نہیں کھادا۔ ہن آ ہی جا۔ وے ظالما، توں کیہو جیہا شوہر ایں؟ ایڈی سوہنی بیوی نوں چھڈ کے دوستاں دے نال گزار دینا ایں۔ او ظالما، آ وی جا۔ آ بھی جا دلدارا، آ بھی جا دلدارا، آ بھی جا دلدارا، آ بھی جا دلدارا۔ او، توں آ گئی ایں؟ جی، میں آ گیا۔ کتھے رہے؟ پھلاں کوں کی کرن بیٹھے ہو؟ میں پھلاں نال گلاں کر کے تیرا انتظار کردی رہی۔ میرا انتظار؟ ہاں۔ تے اتھے کی کرن بیٹھی؟ اندر بہو، منجی تے بہو، اتھے ہیٹھ بھوئیں تے بیٹھی ہوئی ہے، تینوں منجی کس واسطے لے کے دتی ہوئی؟ میں تھک گئی ہاں تیرے بیڈ تے سیں سیں کے۔ میں اک گئی ہاں ایڈے وڈے گھر چ رہ رہ کے۔ ظالما، شادی توں پہلے تاں مینوں بڑا کہندا سی، میں تینوں شاپنگ کراواں گا، ادھر لے جاواں گا، ادھر لے جاواں۔ ہن تے توں مینوں شاپنگ تے نہیں لے جاندا۔ نال تاں کوئی کم شم کر لیا کر، سیں سیں کے تھک جانے، کوئی بکر شکر، کوئی گھر دی صفائی ویکھ نا، جالے کتنے لگے کھلوتے۔ اتنے وڈے گھر وچ کوئی صفائی نہیں ہو سکی۔ سیں سیں کے تھکنا ہی ہے توں۔ اچھا، ہن خاموش ہو کے توں ادھر ویکھ، میں تے ادھر ویکھاں۔ ہائے، کیڈا سوہنا اے کہریا۔ ہاں، تسی وی بہت سوہنے ہو۔ بہت سوہنے تسی۔ اچھا۔ تاں تاں میں تہاڈے نال شادی کیتی، نہیں تاں میں کسے کھوتی نال شادی کر لواں۔ توں ہاں وی کھوتی جوگا، میرا مطلب ہے۔ بڑے سوہنے لگدے بیٹھے، سوہنے ودے لگدے او۔ ہک سیلفی کھچاؤ ساڈے نال، سوہنے ودے لگدے۔ اے ہلن تے کیڈا کوڑا تے آتا ہی کوڑا کرے۔ چلو، چلو، چلو۔ ٹھیک ہے، ہاں، چلو، چلو۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے اماں، کدوں آ گئی ہے؟ او میری سمانی دا اوئے اماں، چھڈ ہی دے۔ او میری سمانی دا ریڑا کڈھی کھلوتی ہے۔ او اگے میں مسے پرنیجاں۔ رانی، او تینوں گھوڑے ملنگے والا جھلیا اے۔ اوئے اماں، او مینوں پسند وی ایہہ ہے۔ کیویں آیا، کیویں آون ہویا؟ میرا ڈنڈکا کدے؟ ڈنڈکا تیرا ادھر آیا پیا۔ ہائے ہائے۔ تیرا ایں ہو گیا، ایں۔ میری سوانی، او دن نواں بابا۔ سوانیاں نہ، سوانیاں بات۔ اچھا، اماں، پراں۔ لکھ لعنت تیری، بہن لگدی اے۔ بہن نال بندے ہو؟ کیہو جہے گندے بال لے کے آ گئی ایں؟ میری دھی ہے کملے سیاݨی۔ کیویں آون ہویا، کیویں؟ گل اے انج۔ ہائے مہر مقبول نہیں۔ مہر فضول۔ ایہہ تاں ساڈے واسطے فضول۔ اچھا۔ اللہ نہ کرے دی ہر شے قبول۔ ایہدے کول آیا 7-8 لکھ مغلی دے گیا۔ 7-8 لکھ روپیہ؟ ہاں۔ ڈکیتی کرنی، کی کرنا؟ دھکا مار دے کوئی۔ لعنت تے سوانے دے اگوں بہہ کے پر مریندا بیٹھا، جیویں ہک آئی نا دوجا چڑا۔ حضرت سلیمان دا تخت لے کے دے پریاں جاندے پئے ہن تے جنید۔ تے پیا آکھے چڑا، جیہڑے بے غم، اسے کہ جی، جیہڑے دل چاہوے تاں میں پر ماراں تے مڈھا کر دیواں تخت۔ تیری ایہہ گل ہووے۔ توں اتھاں گلاں نال سارا کجھ ایہدے سامنے کر سکنا ہے، ہور توں اتنا جوگا ہے کوئی نہیں۔ ہاں، ہاں، کدی نہ وی لیا کر۔ ہن ناں کیوں ٹھیک ہے؟ نی ماں، توں تاں ایں ملعون ہے، تیرے کول آپ لسی دی بو آندی پئی ہے۔ نی، پر نی شیمپو دے منہ والی ہے، سوانی مراد دوئے ہی نہ لوڑ دے نہ لپوڑ دے۔ اچھا، کم دس، کیہڑا کم آئی سانوں دس۔ کم ہی ایہہ ہے۔ اسی ہور کم ہی کرنا۔ میں تاں جمی ہاں تے کوڑ نہیں ماریا، صدقے ونجاں اپنے آپ توں تے برابر لوہار توں، جس مینوں مشورہ دتا۔ انہاں کول مہر حاکم ہی دتا ہے 5-6 لکھ۔ وچ لانے، حاجی حاکم وچ لانا۔ اچھا۔ جیہڑا نفیس مغل، لیاقت مغل، برابر لوہار، انہاں ساریاں نوں ہر شے دتی ہے۔ لئی بیٹھا ای، جپھا مار کے بیٹھا جیویں نانگ بہوے۔ سوانیاں نوں سنیا دیندا پیا ہے۔ مرداں نہیں دیندا؟ مرداں نوں انہاں نوں دیندا جنہاں دے نال سوانیاں دے نال مرد ہووے۔ میرے نال سوانی نہیں تے میں ہن جا کے لے آنا۔ سانوں آپ بڑی ضرورت ہے۔ تاں پتہ کے آکھنا؟ کی آکھنا؟ ساڈیاں جھگیاں ہی لڑھ گئیاں تے سانوں ماں پیو گھروں کڈھ چھوڑیا۔ اچھا۔ 7-8 لکھ دیوے نا۔ ہاں۔ تے مینوں ضرور ونڈاویں، جے نہ ونڈایو ہوئی تے میں بھانڈے بھن چھڑیندی ہوندی آں تے رڑے تے۔ چل، 500، 1000 تائیں دے دے۔ بہہ گئی اماں۔ پرانیاں گلاں گزریاں گزریاں۔ ہائے ہائے، نہیں، میں او گل نہیں کریندی جیہڑی اے۔ میں ہن پتہ ٹھیک ہے، مڑے۔ چل چلیے۔ اسی ہن جا کے ایسا ایسا کوڑ مارنا، سانوں آکھے سی میں تسی رہو ہی تھائیں۔ لکھ لعنت۔ او بڑھڑی تے خیر ہے، میری سوانی بچاؤ۔ مرے تیری سوانی، بوری چوری مگروں مینوں دھکا دتا سو۔ لکھ لعنت نے گندا ویہڑا، ہائے، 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 میں کہہ نہیں نہ مجھے۔ توں تے تائیں کلو۔ سوانی مرد تاکہ سانوں چنگی منڈی ملے نا۔ مگروں لتھی بو کھا گئی ہے جوواں دی پنڈ۔ میں تاں آپ بدبو کھا گئی، شکر ہے میں فوت نہیں ہویا۔ چلیے۔ چلیے۔ او بھراؤ ویکھو، میری نوری آئی۔ او بسم اللہ کراؤ، میری نوری آئی۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے آ نوری۔ نوری، تیرے نال نہیں نظر آوندا پیا گھر والا۔ توں سائیڈ تے بہو، بلکہ میرے نال ہی بس توں اتھے بہو۔ اے اتھوں دا مہر میں آں کہ توں ہے؟ مہر میں ہاں تے نال سوانی دے نال ہمیشہ تے گھر والے بہندے ہوندے۔ پرائے سوانی دے نال۔ اوئے اتھے بہن۔ اے وی تھائیں بہسی مڑ۔ مڑ نوری اتھے بہسی۔ نوری اتھے نہیں بہہ سکدی۔ نوری اتھے نہیں بہے گی، اتھے بہے گی۔ اے نہیں، اتھے مڑ میں بہساں۔ کی ہویا با؟ تسی تاں میرے نال ہی بہہ سکدے تسی۔ اچھا، تسی اس طرح کرو، مہر جی، تسی بہہ جاؤ نا۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ بہہ جاؤ۔ تسی مہر جی، دراصل تسی میرے ول ویکھو نا۔ اے دل کی ویکھیے؟ میں گل کرنی ہے۔ اسی نا تہاڈے کول کجھ امداد لوݨ آئے ہاں۔ امداد؟ ساری امداد ہے تہاڈی۔ شکریہ مہر جی، اسی تے اگے کھاندے ہی تہاڈا بیٹھے ہیں۔ ایہدا مطلب ہے میرا کوئی نہیں کھاندے پئے، صرف نہیں۔ تیرا کھاندی پئی۔ سرتاج، تسی تے چپ کرو۔ بڑی گل ہے کہ نوری نے سانوں اچھے لفظاں یاد رکھیا ہویا۔ مہر جی، تہاڈی رعیت ہی ہے تے تہاڈے غلام ہی ہے۔ ساڈے وڈے تہاڈے وڈیاں دے غلام ہن۔ مہربانی کرو نا، سانوں کچھ دیو۔ کسے نوکر نال شادی کیتی ہے؟ نوری، اسی تے تینوں کدی اپنا غلام نہیں سمجھیا، ہمیشہ تینوں اسی اپنے دل دی شہزادی سمجھیا ہے۔ کی ہویا جے تیری اس کرلے نال شادی ہو گئی ہے؟ میں تاں کرلے نال سمجھدا پیاں۔ چھڈو نا سرتاج جی، میرے ببلو کہرے، میرے سوہنے، میرے پیارے، تسی او تمیز نال بہہ نا، مہر جی ہوری بیٹھے نیں۔ بھاویں میں تیری بیوی ہاں، غیرت انہاں دے وچ ہی ہے۔ مینوں تاں بے غیرت لگدا پیا۔ مہر جی، تسی غصہ نہیں کرنا۔ تے میں تہاڈے در تے نا اج اپنے گھر والے دے نال پہلی دفعہ آئی ہاں، تے سانوں کچھ دیو۔ نوری، میں تینوں تو خالی نہیں بھیجاں گا، سب کچھ ہی تیرا ہے، تینوں بڑا کچھ دے کے بھیجاں گا، لیکن ایہہ کرلا جیہا میرے توں برداشت نہیں ہو رہیا تیرے نال بیٹھا۔ مہر جی، سمجھیا کرو نا۔ تسی دے دیو نا، بلکہ میرے کول اپنی بیٹھن دی زمین ہی کوئی نہیں۔ جی، جی، ہر شے رڑھ گئی ہے۔ سیلاب آیا، گھر رڑھ گیا۔ شکر ہے میری سوانی نہیں لڑھی، لڑھدی وی پئی آہی۔ مسے چھکیا۔ ساجد تے حماد، جو کجھ نوری نوں چاہیدا توں چک کے دے دے، جتنی امداد ایہدی ہو سکدی ہے کر۔ تے 5 مرلے زمین نوری دے ناں لا دے۔ اچھا جی، شکریہ، مہربانی۔ میں فیر تہاڈا تنہائی چ آ کے، اکیلے آ کے نا شکریہ ادا کراں گی۔ اچھا سرتاج، اٹھو۔ نہیں، نہیں، تسی نال ہوسو نا، سمجھیا کرو نا۔ میں کہ تنہائی چ شکریہ ادا۔ اچھا مہر جی، میں ہن تہاڈے کول اجازت منگنی آں، فیر آواں گی۔ ٹھیک ہے نوری۔ اچھا جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ تسی سوان، تہاڈے کیہڑا رواج ہے پرائے مرد نوں سلام دینا؟ او ساڈے سردار ہن۔ سردار ہن تے تسی موڈھے تے ہتھ رکھا سکدے ہو، سلام نہیں دے سکدے تسی؟ اتھے رواج میں تے کوئی پہلے ٹھڑکے لگدا پیا کوئی۔ اچھا، چلو گھر چلو۔ ہاں، چلو، چلو، گھر چلو۔ ساجد۔ ہاں جی۔ اوئے، ایہہ ساڈے دل دی دھڑکن ہے، ساڈا پیار ہے۔ تے اوئے، اس کیرے کول تے اسی ویسے ہی کھوہ لینی ہے کہ او اسی جگ دے جناب عالی ایہہ پنڈ دے سردار ہے۔ ٹھیک ہے نا؟ تے میں تینوں کہہ رہیا کہ اس کیرے کولوں اسی عورت لازماً کھوہنی۔ مہر جی، ساریاں گلاں میرے اندر فٹ ہو گئیاں۔ تے میں ہاں اتھوں دی کمپیوٹر، میرا ناں ہے دادی 420، وکیندی 30 تے دیندی 20۔ میں مہرانی نال ساریاں جا کے ہنے کرنیاں ہن۔ اج تیری خیر کائے نہیں۔ توں نوری دا عاشق ہے۔ دل دا فیصلہ ہے، اج نوری تیری ہو گئی۔ مہرانی کول بے عزت تیری ہو گئی۔ دل دا فیصلہ ہے۔ ایہہ تیرے دل دا فیصلہ ہے نا؟ ہاں۔ مہرانی لسی دیوے نا، اتنا مکھن دیندی ہے مینوں۔ مینوں آہندی ہے، ماں دیاں کنج کے گلاں دسیاں کر۔ میں پھنڈ نہ ملا سکدی؟ ہاں؟ میں تاں جتھے جاساں نا، انہاں چھوہراں نوں دھکے ماریا نی، اتوں آہنا کتے چھڑسن۔ اج جیہڑے تیرے اتے کتے چھٹنے نے۔ میں تاں ڈھڈ دی آں ہولی۔ میں تاں دساں ہی دساں، جتنا ٹائم میں دساں نا، میرا تاں ڈھڈ پاٹدا۔ ہن کی صلاح ہے؟ تسی ایہہ دسو، تسی اس بڈھی نوں اندر کیویں آون دتا ہے؟ نہیں ویکھیا جی، پتہ نہیں کدھر۔ مہرانی نال آئی اے، مہرانی وی آئی اے۔ مینوں آ جیہڑی ذاتی 420، گھر چ جیہڑی تیری عزت ہے نا، او مینوں پتہ ہے۔ مربع بھوئیں دا اونوں پیکیاں دتا ہے۔ اوروں پروں توں ہجے ماری بیٹھا ہے۔ نوری دے ناں بھوئیں کرائینا۔ او بہو میری ماں، بہو۔ او میں تیرے پیریں پونا۔ توں ایہہ کیہڑا کم پئی کرینی ایں؟ توں میری مہرانی دس کے تے ساری کھیڈ میری بھنوں ہوئی او۔ اج توں مینوں مٹھیاں ہی بھریسیں۔ آیا نا ہن میرے داڑھ تلے۔ بلے بھائی دادی بلے۔ میں ساجد، حماد، آہ 2 لکھ روپیہ بڈھی نوں دے چھوڑو۔ ہاں۔ ٹھیک ہو گیا ماں جی۔ ہاں۔ ایہہ تاں مغلاں والا۔ جیہڑا ایہہ اوروں پروں نوری دے ناں 5 مرلے ہوندے پئے۔ او مہرانی نوں دساں چا؟ نہیں، نہیں۔ میں ڈھڈ دی آں ہولی۔ اچھا، ہور اتے ودھا۔ نہیں تاں مینوں رات نیند کائے نہیں آوے۔ جدوں دا تیرا بابا مویا نا، موئے مر گئے۔ میرے نال تاں جیندی ونی کاشا دے۔ کجھ اتے ودھا۔ نہیں تاں میں ہنے مہرانی باہر کھلی۔ اینوں 50,000 ہور دے چھوڑو۔ ہن میں ایویں سمجھ 3 سال ایہہ گل لکا کے رکھنی ہے۔ 3 سال ایہہ گل میں ہن لکائی رکھساں۔ 3 سالاں بعد مڑ تیرا میرا حساب اگلا پچھلا جاری ہونا۔ میں رڑے تے گھڑا بھنن والی ہاں۔ میں نہیں کہیں توں ڈرن والی۔ 3 سال توں تگسیں تاں۔